حضرت دیوکار حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو ٹورے ٹورے مدینہ تہبا دے اندر گلیاں بدار عاشقاں نال پر گئے حضرات چھتاں مدینے دیاں بیبیاں نال پر گئیاں ہر کوئی پکار دے لوگوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دا مؤذن بلال آ گیا ہے حضور دا مؤذن بلال آ گیا ہے آقا دا مؤذن بلال آ گیا ہے سارے ترلا مار دے بلال اج اذان سنا ساڈے سامنے حضور دا دور نبوت وکھا حضرت بلال حبشی اذان پڑھنے نیڑے ویلے اذان پڑھی ساری کائنات رک گئی عاشق ویکھ کینے بلال اذان پڑھدے عاشقاں دیاں چیخاں بلند ہو جاندیاں نے آپ ہی اذان پڑھنے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جنو انہاں لفظاں نے پہنچیا شان و لا الہ اشہد ان لا الہ الا اللہ حضرت بلال حبشی جنہوں نے لفظاں نے پہنچے اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حضرت بلال حبشی نے ویکھیا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا دیدار نہیں ملیا حضرات اگے جنوں انہاں لفظاں تے پہنچدے نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا دیدار ملدے اج آقا نظر نہ آئے بلال کش خاک زمین تے ڈگے کوئی تلیاں چسدے کوئی پانی دا پیالہ لے کے کھلوتا بلال ہوش کر کی ہوئے بلال رو کے اندر سجنوں میں کی کرا جدو میرے آقا نظر آن دے نہیں میرے کلوں بولے آوی نہیں جاندہ انہاں کہ بلال مدینہ ہووے مسجد نبوی شریف ہووے ممبر ہووے ہر چیز ہوئے در صفہ بھی ہوئے نہیں صحابہ بھی ہوئے نہیں تے بلال رونا کہیں ہیں بلال حبشی نے بڑا پیارا نقشہ بیان فرمایا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو ارشاد فرما دے اگر میرے کول پوچھ دے ہوتے میں کہنا وہی بزم ہے وہی دوم ہے وہی عاشقوں کہ کمی ہے تو بس میرے پیار کی ایک کمی ہے تو بس میرے مدن کی جو تہے مزار چلے گئے ایک کمی ہے تو بس میرے پیار جو تہے مزار چلے